دوجے وچ ابو بکر کو بلایا گیا. یہ نبی سی فرماندے میں خواب وچ دیکھا تو میں وزن وچ ودھ گیا. یہ بخاری شریف وچ. اون دے بعد ایک وچ ابو بکر کو بلایا گیا، دوجے وچ حضرت عمر کو بلایا گیا. ابو بکر ودھ گئے. ول اون دے بعد ایک وچ حضرت عمر کو بلایا گیا، بے وچ حضرت عثمان کو بلایا گیا. ول حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ودھ گئے. گویا ایک ترتیب بنی ہوئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم کے نے ایک بڈھڑی اما آئی، وہاں تے کوئی مسئلہ پوچھا. نبی سی فرمایا کل آنی تے کو کل دسے سا. وہاں کسی کل تسا نہ ہو تو ولا آپ نے فرمایا اقتدوا باللذین من بعد ابی بکر و عمر. اگر میں نہ ہوا تو میرے بعد ابو بکر دی منی، جی میں او آکھے ابو بکر نہ ہوئے تو ابو بکر دے بعد عمر دی منی. ہن پہلا نمبر نبی سی کہیں کو دیتے گئے سارے نزدیک ابو بکر، عمر، عثمان، علی سارے صحابہ اکھی دا نور ہیں. سارے صحابہ سارے دل دا سرور ہیں. سارے صحابہ سارے ایمان دا حصہ ہیں. کہیں دے بارے چ میلی نگاہ، میلی سوچ، میلی عقل، میلی زبان رکھنا کافر بنوے دے. لیکن جڑے درجات اللہ دے نبی دیتے گئے وہی ہیں. لیکن اصا چونکہ سنی لوگ جڑے ہوں اپنے عقائد تھوڑے جا کمزور ہوں، بے پاسوں اثر زیادہ ہے. جی میں اٹھ واٹھا لوگیں دی گال قصہ اساں بھی ولاؤں ہیں. اساڑے گھریں دے وچ ایک قوالی چل رہی ہے، دمادم مست کلندر اگوں علی دا پہلا نمبر. یہ سنی دا عقیدہ نہیں، یہ سنی دی عقیدے دی نفی ہے. سنی دا عقیدہ تا ہے پہلے نبی سے تو بعد پہلے خلیفہ